اس پاک مجلس نو اپنے عظیم مقصد دے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما۔ میرا اللہ ساڈے وارث دا جل ظہور فرما۔ یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد واجل فرجا آل محمد۔ ایک بہت سونی صلوات پڑھ۔ جیڑے سونے وارث ہیں ایڈی سونی صلوات۔ ان صلوات پڑھو گناہ معاف ہوں۔ میرے بزرگوں، کوئی عبادت اس وقت تک قابل قبول نہیں ہونی جس وقت تک اس عبادت اچ محمد تے محمد دی پاک آل تے درود نہ پڑھیا۔ بس جنہ اٹھنا ہا وہ اٹھ گئے، جنہ آمنا ہا وہ آ گئے۔ اجازت نوکری شروع کریے جناب۔ بیٹھے ہو حضور والا، پریشانی نال تے نہیں نہ بیٹھے جناب۔ بی بی پاک دے پاک پتران تے اچھی آواز نال صلوات پڑھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سہنی صلوات۔ شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، نبی دی ذات صلوات۔ والصلاة والسلام على حسین الغریب۔ شہید لطشان بے عرض کربلا، لوگوں کفن کوئی نہیں ملیا۔ کس رنگ دا تعارف کراواں زہرا دے پاک پتر دا، الذی
جسم ہو ریان جند تن دے کپڑے لٹے گئے ہائے ہائے اللہ غسل ہو دم ہو جند جسم دا خون اس دا غسل بڑے ہائے ہائے مذہبہ نال تعلق نہیں اس بندے نال مخاطبہ جس دا غیرت نال تعلق ہے اگلا لفظ بڑا اوکھا لفظ ہے اللہ حرمہ اسیران ہائے ہائے فِالْكُوفَةِ وَشَامُ والا پیرا علیہ جدیاں بیڑی رول گئیاں ہائے ہائے ایک لفظ بھی اپنی مرضی نال نہیں قابل احترام بانی مجلس تے حکم دی تعمیل پہلی لفظ مجلس تے میں پیا آدم پتر جوان دی شادی ہوئے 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 بی بی معافی بی بی پاک معافی بی بی پاک معافی ایک واری پھر آکھدا میں پیا آدم پتر جوان دی شادی ہوئے بسم اللہ تے ماں چم دیئے سہرا پاکے اندے سارے شگان منے دیئے گھر رشتہ دار بلا ہائے ہائے اے میں آج تک کسے کتاب نہیں پڑھیا 48 سال میرے گزر گئے بی بی پاک دے پتران دی نوکری کر دیا میں ہون بھی وسوک نال کھلوتا ہے میں کسے کتاب آج تک نہیں پڑھیا حسین دی مجلس ہوئے شیعہ نہ روئے یہ گل سچی ہے بولو میرے نام میں ایک واری پھر جناب نواز کرنا چاہنا اے میں ٹائم پیا دینا جناب نو مجلس شامل ہومن واسطے اندے سارے شگان منے دیئے گھر رشتہ دار بلا کے آؤ میرے نال ایک منٹ واسطے کربلا ایک ضعیفہ تے بیوہ مائے آدھی کڑی گلے میری سنا دیئے تیری ذات گوائے جیوے میں پرنائے ہو وچ کربل پتار لے آکے ہن نہیں لبدا ہاتھ گانے والا
باؤں ڈٹھے ہیں ٹکڑے باؤں ڈٹھے ہیں ٹکڑے چاک آئے ہائے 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 رومن دی آواز آمنیاں شروع ہو گئی میرے پاس دیکھو ہسن واسطے نہیں ہوندیاں رومن واسطے ہوندیاں ساری لاشاں مظلوم نے اوکھیاں چاہیاں لاشاں چاونیاں سوکھا کم ہے بولو میرے نال پھر پتران دیا لاشاں چاونی میں نے کائنات چے جا نبی وکھا جے سارا دن پتران دیا لاشاں چاہیاں ہوں اے سونی پی ہوندی ہے مجلس ہائے ہائے نبی دی شریعت آدھی کوئی ضعیف پیو جوان پتر دی لاش نہ چاہے جڑے ویلے جناب دا ارادہ بن گیا اس ویلے ہی مکان ہو جانی ہے کہ میرے نال نہ لاؤنا ہے میں بچہ نہیں ساری لاشاں بڑی اوکھیاں چاہیاں نوجوان پڑھے لکھے لوگ پڑھیا لکھیا ماحول لاہور دا ساری لاشاں بڑی اوکھیاں چاہیاں اے او لاش جس نو چاہدیا غریب دے 3 گھنٹے لگ گئے آئے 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 او میں مرا صاحب زبا عظیم لکھ دینے پورے 3 میل چوں بھتریجہ دی لاش کٹھی کر دھرے آئے آئے دساں جی کی میں چاہیے سارے بندے آخری بندے تک شامل ہو جی ہاتھ چاہ کے میں نے دسو مجلس پا کے شامل ہو اس زمانے دے بہت بڑے محقق سرکار جعفر زمان لکھ دیں اے لاش بڑی اوکھی چاہیس تے رو رو کے کربلا دے میدان اچ پیادہ نئے حرف پہ مل دے آپس ویچ تھیا انج پامال قرآن چڑے پرزے دی قسمت دے ہکلا دے مہمان بیٹھے ہویا کیا میں پیا آدھا کچھ گھوڑے گن گئے نال سنبھالے اوئی اٹھے ظلم دے انجے طوفانے او پیا بے بے لبدائے ریت وچوں کل صابران دا سلط اے میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں نوکری واسطے حاضر ہاں ایڈا سوڑا جو رو پیا اللہ کدی بھی نہ روئے جد روئے حسین دے پترن روئے میری منت کوئی بندہ مجلس شرما کے نہ روئے او بندہ مجلس شرما کے روئے جڑا بی بی زینب تو وڈا عزت دار روئے جس نو پتہ ہے چھتیاں شہران دے ہر موڑ تے روئیے جس نو پتہ ہے ہر لاش تے روئیے او کچھ گھوڑے گن گئے نال سنبھالے ہوئی اٹھے ظلم دے انجے طوفانے پیا بے بے لبدائے ہوئے میں مرا
रेत विचों कुल साबरां दा सादात दे घर फूली है मौला हुसैन दी सफ़े अज़ा सादात ने बिछाई अपने जद्दे बुजुर्गवार दी फूली अतराफ तू हज़ारां दी तादाद दी तशरीफ ले आया बोलो मेरे नाल पुरसा दे बनायो ना मत्ता मेरिया मामा भेड़ा धियां दे नाल कोई किसी दूसरे मजहब दी औरत आई होवे किसी मन्नत वास्ते आई होवे इस इरादे नाल आई होवे चलो हुसैन दी मजलिस च वैने मत्ता खैरात मिल जावे चूंकि उथे मां हुसैन दी आंदी है या मेरे भिरावां दे रले कोई दूसरे मजहब दा बंदा आया होवे उसनू पता नहीं लगना ये केड़ी मुकान है मैं उसनू भी नाल रलावां ते आसान लफ्ज़ां में सुनावां ए ओ बनरे दी मजलिस है जै खून दी मेहंदी लाई जैंदी लाश अनोखे रंग दे विच शारेत गरम तू बैठे हो मैं प्या आदा जैंदी मां पुछिया मेरा कासिम किथे ओ शाह गठड़ी हाय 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 खोल दिखाई ओ बीबी मुंह बचड़े दा चुमन लगे तस्वीर नजर ना कोशिश करो सारे बंदे उन्हें गरीबां नूं रो लईए जिन्हां दियां भेड़ां नूं लाश ते किसे रोवन ना दिता जे रोमन ते दिल होवे जे तेरा होवे कोई सख्ती तो नहीं ना नौकरी है ना जे तेरा रोमन ते दिल होवे आखिरी बंदे तक ते आखिरी पर्दादार तक और जिथे सैयद साहब बैठे बानी मजलिस मैं थोड़ा मेहमान हाँ सैयद हाँ मैं मिन्नत करके प्यादा एक बारी मेरे नाल झोली बनाओ मैं एक दुआ मंगा हो सकता है बीबी दा करम हो जावे यतीम दे सदके विच सारिया मेहरबानी करनी है झोली बना के मेरे नाल दुआ मंगनी है केड़ी दुआ सेहरे बन दे खारे चढ़ दे और शाला मरन ना पुत्र कहीं दे होंदा घाट जीवन मां प्यो दा जंदे पुत्र मरन परनी दे बैठे हो मैं प्या आदा जे मौत होंदी बस अपने विच होती मां पे मोल ना जींदे ओ बई होर तो हर कोई सहवेंदा नहीं सादे दिल में हाय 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 ए जन्नत नालों महंगी है ये सारी कायनात तो महंगी है इतनी हाई जेड़ी पढ़ लई जितना मैं जाकर हाँ उतना मैं पढ़ लिया
جس نو میں مجلس سمجھدیاں او میں جناب دی بارگاہ وچ پیش کر چکا۔ اللہ رومن والیاں دی گھر آباد ہووے، اللہ رومن والیاں دی نسل آباد ہووے، اللہ رومن والیاں دے ویڑے وسے، اللہ رومن والیاں دی اولاد دی زندگی ہووے۔ اس پاک غم وچ رومن والے دنیا دے کسے غم وچ نہ رومن۔ انہاں رومن والیاں دے اپنے شہر، اپنیاں بستیاں، اپنی امام بارگاواں ہوویں جتھے انہاں نوں رون تو روکے کوئی نہ۔ واڑا پیراں لیاؤں سکیاں ویراں دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام ٹر گئی۔ میرے نالو حضور والا میں نے ویکھ رہے ہو جناب والا، کربلا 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 ماواں دے سامنے پتر مارے نے تے شام وچ پتر دے سامنے ماواں مار چھوڑی۔ تو دو دو گھنٹے میت قبرستان وچ رکھ کے بیٹھا رہنا ہے۔ جے کوئی پوچھے کیوں نہیں دفنا رہے کیڑی دیر ہے تے تو آکھنے اس دی بھیڑ بڑی دوروں آولا۔ اور نبی دا کلمہ پڑھن والیا تینو اولاد پیغمبر تے ترس نہ آیا، تینو پاک حسین دیاں بھیڑاں تے ترس نہ آیا، تو نواں بھیراواں دیاں لاشاں تے بھیڑاں نو رسیاں پوا کے لے آیا۔ اجے بھی تو مسلمان ہے نا؟ نہ تو فتوے تو بعد آیا، نہ اجے تک تیرا غصہ اتریا۔ آمن تو دے میرے امام نہ، آمن والے بطول دا منتقم۔ توجہ ہے حضور والا، میں مجلس کا پڑھتا۔ آمن والا زہرا دا پاک پتر، کوئی بلاوے پھر بھی اس آمن ہے، تا حد نظر مجمع، آؤٹ آف کنٹرول مجمع، کوئی بلاوے پھر بھی بارویں آمن ہے، کوئی یاد نہ کرے پھر بھی بارویں آمن ہے۔ ہون تا دس رہے نے عرفات بیان پہ کر دینے، ہون تے بالکل ساریاں علامات ظہور مکمل ہو گئی نے۔ ہون تا ایمیں پہ لگ دے جی میں مرتجز تے زین رکھ لیس، ہون تے انج نظر پہ آندہ جی میں عباس نو پیادہ ہوئے، باب علی دی ذلفکار سنبھال مدینیوں شروع ہو جائیے تے قبرہ میں اٹھا اٹھا کے پوچھئے جواب دے میری دادی نو 4 گھنٹے کیوں کھلوائے۔ میں بسم اللہ کر رہا ہے سونے رومن والے تو نام لکھوا لے شیعہ نوجوان متا ہس دیاں کھیڑ دیاں وقت ضائع کر جاویں، نام لکھوا لے تے ہر روز علم دے تھلے جا کے دعا کر آکھ مدت گزر گئی بے وارثاں تے یتیمہ وانگوں زندگی گزار رہے ہیں، دادی پاک دی لٹی چادر دا واسطہ ہی کیوں دیر لائی آتے صحیح نا آنا ایک واری جلوہ وکھا نا آ کے اینا کو لوگ پوچھتے صحیح نا 36 شہر ننگا سار آئے آئے یہ جنت نہ لسونی ہے میں جڑی پہ آکھنا۔ تو نوجوانوں بزرگوں بھائیوں عزت داروں اس صدی دی مجلس دیاں 2 ہی لفظاں ہیں۔ پہلی لفظ میں پڑھن لگا اللہ مینو تھوانو میری تھوڑی اولاد نو 12ویں دے پاک لشکر شامل فرما تے جھولی پھیلا کے منگن والی دعائے ہر ماں دا حق بندا جس نو اللہ اولاد والی دولت عطا کیتی ہے۔
ہر باپ دا حق بندا ہے جس کو اولاد ہے وہ اپنی زندگی چ اپنی اولاد نو دس کے جاوے کیڑی گل اللہ ہر شیعہ نو آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم رکھے تو سنجیو تھوڑی اولاد دی زندگی ہوئے یہ ذکر پاک تھوڑی نسل نو بھی نصیب ہوئے اللہ بانیہ نے مجلس نو رنگ لاوے ساریاں دی اجازت ہے تھوڑا جہا پڑھ لیں جناب والا اجازت ہے نا پریشان تے نہیں نہ بیٹھے میں کھلوتا جناب والا ڈیوٹی واسطے میں سوچ رہے ہاں بہت مصائب ہیں اس یتیم دے جس دا سونا نام ہے امیر قاسم ایک گل میں کرے نہ ہو سکتا ہے تھے عبادت ہو جاوے نہ ہوئی تو پھر کوشش کرے سا ایک گل دا جواب تسی دیو تو میں نوکری شروع کر لواں دعا منگو شالا چھوٹی عمر چ یتیم کوئی نہ ہو چٹی داڑی ہے لو میرے نال بولو میں نے جواب دیو کتنے سالان دا ہا جدوں یتیم ہویا ہے اے 4 سالان دا ہا جدوں اس دے بابے نو نامی وار مسلمانہ زہر دیتی کتنی وار 9 وار یہ میں تھوڑی تو تھوڑی تعداد دسانا تے او 9 وار بن دیئے کتابہ چیز تو زیادہ دفعہ لکھیا ہویا ہے زہر تملیس 9 مرتبہ تے اتنا حلیم تبائے اتنا مطمئن مزاج امام ہے زہر تملیس 9 مرتبہ تے ہر بار کوشش کریں دا رہا ہے میریاں بھیڑاں نو پتہ نہ لگے ہائے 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 ایک لفظ ہو رکھاں جی اے تیرا او امام ہے جس دا جنازہ بھرا چاہ کے نانے کول دفناونا چاندے آئے قرآن لایا میرے سر تے رکھ لائے اس دا انج استقبال کیتا نبی دا کلمہ پڑھن والے کفن دا رنگ تبدیل ہو جی کرا ہائے ہائے بزرگ چٹی داڑی ہے نحیف جسم ہے رو رہا ہے تے سونا رو رہا ہے ایک اے سونا رو رہا ہے ایک بالکل ممبر دے قریب ایک گردن جھکا کے رو رہے نے تے بہت سونی مکان بی بی پاک نو پیش کر رہے نے یہ میں نو فرما رہے نے شاہ جی غریب تو غریب دا میت بھی ہوئے نا تے قبرستان چو کدی واپس نہیں آیا نہ کدی آج تک میت کسے دا قبرستان چو آیا ہے تے نہ کسے میت دا بھیڑنا کفن دوجی وار بنایا ہے آئے ہائے ہائے میں نے دیکھی ہوں سر تو پانی نہ گزر جاوی میرے پاس دیکھ دا آوی ایک ہندوستانی لکھیا ہے بہت لائق ہندوستانی نے لکھیا میں نے یہ تے پتہ نہیں حسن دے جنازے تے تیر چلے کتنے نے جڑے زینب تے کلثوم اپنے ہتھاں نال چھک دیاں رہیاں نے وہ پورے 70 بن دے سن دیو جناب والا پہلا تیر کس ماریا شیعہ دے بچے نو یاد ہے تیران دی بارش چ میرا مولا حسین اپنے بھرا دی میت تے جھڑیاں حضرت زیدی صاحب قبلہ فرمیندے اندے آئے ہاتھ دا اشارہ کر کے فرمیندے نے نہ مارو میں واپس لے گئے بسم اللہ کران جی ایو میرا مقصد ہے مجلس رووے میں ایویں ٹر جاواں ایویں لمبا سفر کر کے اس واسطے پہ آکدہ دعا منگو شالا چھوٹی عمر چ یتیم کوئی نہ ہو یہ 4 سالان دا ہا اس اکھاں دے سامنے یہ سارے حالات ویکھے کفن دوجی وار بنیا قاسم دے دا رہا ساری رات بھوپیاں تے ماواں دے رلے شہزادہ پاک بابے پاک دے جگر دے ٹکڑے اپنے ہتھاں تے جھلدا رہا
5 6 7 8 سال دا ہویا تے ایک دن بازار مدینہ میں آیا، جب دوڑ کے اس مقام تے آ کے مٹی تے بہ گیا جتھے غازی تشریف فرما ہے، غازی کرسی تے تشریف فرما ہے، شہزادہ پاک مٹی تے بہ گیا، عباس ویکھے تے حسن دا لال میرے سامنے مٹی تے تڑپ کے غازی پاک اٹھ کے سونا منہ چمکیا دینے میرے سامنے مٹی تے بہ گیا، چاچا تو علی ہے نا، چاچا تو ساڑے ویڑے دا علی ہے نا، تے آج میں تیرے کو جو منگن آیا، گھٹ کے سینے نہ لا کے فرمیندن مانگ کیا منگنا چاہنا ہے، رو کیا دے آج تو بعد میں نو جنگ دی جاج سکھایا کر، میں بازار اچ پیو دے قاتل ویکھ آئے، ہائے ہائے ہائے، اللہ نسل آباد ہوئے، اللہ نسل آباد ہو۔ عباس منہ چم کے سینے تے ہاتھ رکھ کے تسلی دیتی، فرمایا آج یہ حسرت تیرے ذہن چ نہ ہوندی جے اس ویلے بھیڑ تے بھرا پابندیاں نہ لاند۔ آئے ہائے وین کراں جی، زیادہ ٹائم نہ لے جاواں، چونکہ ڈیوٹی نہ ہوئے اب میں دیر تک کھلوتا رہا، اگر ہور ڈیوٹیاں نہ ہوئے نا تو میں دیر تک کھلوتا رہا۔ قبول فرما لینا نیاز حسین، میں آکھیا پہلی لفظ جڑی آج دی مجلس میں پڑھی ہے، ساری لاشاں بڑیاں اوکھیاں چاہیاں، اے لاش غریب نو اکٹھی کر دیاں 3 گھنٹے لگ گئے، اور جوان گھوڑے دی زین تلان دیاں آدھا رہا آقا میری مدد نو آ، مولا میری مدد نو آ، آقا میری مدد نو آ، مولا میری مدد نو آ، دور تک مٹی تے بہ کے رومن والے شریف لوگو جڑا لتھا ہے نا حسن دا یتیم، ایک ہاتھ ماں دے خیمے دے پاسے ودھا کے ہولے ہولے آواز دے کیا دے اماں میں لے پہ ہوں، میں نو تینو اندازہ ہی نہیں، اگر پردہ دارہ میں کوئی ضعیفہ بیٹھی ہوئے نا میری ماں جس دا چڑھ دی جوانی والا ہوئے تے آکھے اماں میں لے پہ ہوں، ماں موت تو پہلے مک نہ گئی ہو سکے، لیکن جلدی نال نو علی دی دروازے تے آکے آدھی قاسم میں راضی ہاں، قاسم لے پیا شبیر ٹر پیا تے میں جلدی کرن لگا، اتنی ہائی میری نوکری پروگرام دے تحتے میں فالتو پڑھ لگا، قاسم لے پیا شبیر ٹر پیا، ہس دے نے شامی تے روندہ حسین، تھوڑی ہائے بھی نہیں پہ نکل دی نا، زیادہ تو سا رو لیا، ہائے ہائے۔ ایک شامی قریب تو گزر رہا، ایک کتا دناندہ ہویا، ہسدہ تے مسکراندہ ہویا، قریب تو گھوڑے تے سوار ہو کے پہ گزر دہا، جڑ والے مظلوم این سنٹر میدان اچ پہنچے ہے، اس تے پاسے دیکھ کے فرمیندے نے تینوں پتہ ہوئے تے دسا نا میرا یتیم کتھے لت ہے، میں کافی دیر تو ویکھ رہا ہوں، میں نے قاسم نظر نہیں آندہ، ایک کتے دا بچہ اشارہ کر کے آدھا سارے دا تے میں نے پتہ نہیں کچھ میرے گھوڑے دے سنبا نہ ہوئے، آئیو میں مرا ہون پوچھیا نہیں زینب دے ویر آکے میدان چاہ دینے میں ضعیف ہو گیا ہوں، میں امام بن کے تینو حکم پہ دینا، جس حالت چیہے میں نے جواب دے مک دیئے میری آج دی نوکری، جڑ والے امام آکھیا نا جس حالت چیہے میں نے جواب دے، میرے کو ہور لفظ کو نہیں، ریت جو حسن امام دی کمائی برآمد ہو ملا شروع، میرا کروڑ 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 سلام، میں چاہواں جدید دورے اینا لفظاں بھی میں تبدیل کر سکتا، لیکن میں قبلہ آج تک بدلن دی کوشش نہیں کی تھی، سیانے پرانے جنہوں اے لوگ ان پڑھا دے آئے نا، اے او ذاکر اس ویلے بیان کر دے ہوں دے آئے، جڑے ویلے ریت چو کمائی برآمد ہومنا شروع ہوئی نا، تے مظلوم نے اینج لاش اکٹھی کی تھی جی میں مالی باغ چون پھول چون لگتا ہے، پر سارے اندھی رومن دی آواز آگئی، ایو تے میرا مقصد ہاں، ایک اور جوانے جڑا ٹکڑے چاچا کے میرے مولا دو پیش کرے، ٹکڑا چاہندہ ہے چمندہ ہے میرے مولا دو دے کیا دے حسین،
راضی ہے اللہ نسل آباد ہوئے شبیر ہن راضی ہے میرے مولا دی آواز آئی ہے کون ہے میں غریب تے احسان کرن والا چہرے تو نکاح بٹا کے فرمیندے نے سنیا میں تیرا حسن ویر میرے مولا ویکھے وڈا ویر آ گیا میرے مولا نے لاش بھتریجے دی سامنے رکھی ہے جیڑی کچھ لاش آئی دیکھ کے فرمینے نے کیوں دور کھڑا کے روندہ ہے او میرا ویر نہ حسن رضا ہے او میں اصغر کو دفنا منائے تو قاسم کو دفنائے ماتم ماتم اوے آج پتر تیرے دی شادی ہے علمان اوے آ پتر کو زیرہ پائے او نالے دس میں نو ہن کن منجنا ہے میری بیوادی کو برائے جوانی نصیب ہوئی ایو میں منگدہ ہاں اور میں کیا او کبرا سے رو رویا کہ چاچے جایا تک لیا کہ کبرا سے رو رویا کہ چاچے جایا تک لیا کہ میں سمجھ کے چوڑا شادی دا رسیاں دے زیور پائے نے میں سمجھ کے چوڑا شادی دا رسیاں دے ہاتھ مار کے آنکھ اجڑ گئی ہے اور لٹی گئی ہے حسین دیدی صدمہ حسین نے یہ اٹھایا ہے کس طرح قاسم کی لاش خیمے میں لایا ہے کس طرح بولی یہ سیدہ قاسم جوان تھا گٹھڑی میں میرا لال سمایا ہے کس طرح برزمت باب الحویج باب